جگ دے معلم میرے مصطفیٰ جن بدواں نو کلمہ پڑھا چھوڑے رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا ساڈے مرشد نے سانو دسا چھوڑے اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بنے ابو بکر دوستو اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بنے ابو بکر دوستو سارا کنبا قبیلہ تے مال و زر سارا کنبا قبیلہ تے مال و زر سون مدنی تو سب کچھ لٹا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدواں نو کلمہ پڑھا چھوڑے رب دا قرآن پڑھی پڑھی کے کیتا بیان اس دی وحدانیت دا کیتا اعلان رب دا قرآن پڑھی پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا کیتا اعلان جیڑے گجراں تے شجراں نو سن پوج دے جیڑے گجراں تے شجراں نو سن پوج دے اکو اللہ دے در تے جھکا چھوڑے اللہ اللہ میں صدقے جاواں نبی پاک آئے نہیں سی میرے پیغمبر دی ذات آپ دی سیرت دے تذکرے آپ دے آن تو پہنا کتاباں دے اندر تورات دے اندر انجیل دے اندر آئیے نبی پاک آئے تے کی لے کے آئے اللہ نبی پاک دی ذات اللہ دی قسمیں ایسی ذات ہے جنہوں سارا جان مندائے وابی بھی مندے نے بریلوی بھی مندے نے دیوبندی بھی مندے نے اکھلے تشیع بھی مندے نے میرا ایمان ہے جڑا نبی پاک دی ذات نہیں مندا اشیو دی بات من دے جڑا سونے دی ذات نہیں مندا اشیو نو من دے جدے دل جندر میرے پیغمبر دی ذات دا احترام نہیں ساڑے دل وچوں دے بارے کو اچھے تصورات اچھے جذبات جڑا سونے دی ذات دا منکر ہے او دے نال وڈا بے ایمان کوئی نہیں لیکن حضرات ذات اسی سارے مننے ہاں نبی پاک لے کے کی آئے سونے دے آن دا مقصد کی سی اور میں فیصلہ آباد لاہور آیا تے جمعہ پڑھان واسطے آیا تے میری ذات دا تے تسی احترام کرو بھی قاری صاحب آئے نے مولانا قاری وقاص رحمانی صاحب اللہ انہوں زندگی دے بھائی مہر عرفان صاحب مولانا عبدالسلام صاحب قدوسی صاحب حضرت یزدانی صاحب اللہ انہوں دی محبت قبول فرمائے انہوں میں نو آئے عزت دیتی تے میں جمعہ پڑھا کے جاواں تے میں جو قرآن و حدیث بیان کراں تسی کو جی انہاں دی گل تے انہاں دی ذات تے ٹھیک ہے پر انہاں جو بیان کیتا اسی انہوں نہیں ماندے میرے آئے دی تسا قدر کیتی بولو میرے آئے دی تسا قدر ہاں اگر میری بات قرآن دے خلاف ہوئے میری بات ہوئے حدیث دے خلاف انہوں تے ٹھکرانا تو اڈاک بندا ہے او پاوے کو وڈا علامہ کرے کو شیخ الحدیث کرے پاوے جڑا مردی اعلیٰ ہستی دا مالک ہوئے او قرآن و حدیث دے خلاف گل ہوئے انہوں تے تسی ٹکرا دیو گے لیکن